گئی حضور نے فرمایا ما خرجت من بیتک یا فاطمہ، اے فاطمہ گھروں بہر کیوں نکلی ہے؟ حضرت فاطمہ دی اکھاں دے وچوں آنسو جاری ہو گئے۔ گل چلی آئی تربیت دی گل اتھے حضور نے کھجوراں کٹ کے بہن سٹیاں، اتھے تربیت حضور نے فرمایا ما خرجت من بیتک ہے کیوں نکلی ہو؟ حضرت فاطمہ فوراً کام اج اساں پوچھدے ہیں ساڈیاں دیاں بھاواں بھیڑاں او ننگے سر بازار گھوم دیاں ودیاں، پوچھو علماء کو، استاد یاسین صاحب کو پوچھو، استاد سجاد صاحب کو پوچھو، جس گھر دی عورت ماں بہن بیوی بیٹی بچی عورت ننگے سر بازار گھوم دیے قیامت والی دہاڑ دی اس عورت نو عذاب دیتا جاسی، اس گھر دے سربراہ نو بھی انہیں عذاب دیتا جاسی۔ ناراض ہو گئے وہاں نبی پاک علیہ السلام نے فرمایا ما خرجتے کیوں نکلی ہے؟ حضرت فاطمہ نے کہا بجان الزیتو لأہلہی، تو اس مردے دے گھر جا رہے ہو دے مردہ نو صبر دا حکم ارشاد فرمانا الزیتو لأہلہی، میں وہ دے گھر جا کے وہ دی بیوی دی بچیاں نو صبر دا حکم ارشاد فرمانا جا رہے ہیں۔